أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الم را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الف لام را حبیب کتاب اتاری اساں تیرے وال تاں کڈے لوکاں نوں اندھیریاں تو چانن وال انہاں دے رب دے حکم نال زور آور سلائے ہوئے دے راہ وال. اللہ الذی لہ ما فی السماوات وما فی الارض وویل للکافرین من عذاب شدید. اس اللہ دے راہ وال جس دا مال ہے جو کچھ آسماناں وچ تے جو زمین وچ برا حال بےمانا سخت عذاب نال. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد. جڑے پیارا جان دے نے دنیا دے جیونے نو آخرت نالو تے روک دے نے اللہ دے راہ تے ٹونڈے نے اس وچ ڈنگیائی اوہو نے پل وچ راہوں دور. ما ارسلنا من رسول الا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. تے نہیں بھیجیا اساں کوئی پیغمبر پر اپنی قوم دی بولی بولدا تاں بیان کرے کھول کے انہاں اگے پھر راہ پلاندا ہے اللہ جس نوں چاہے تے راہ پاندا جس نوں چاہے تے او زور آور حکمت والا ہے. وقد ارسلنا موسی بآیاتنا ان اخرج قومك من الظلمات الى النور وذكرهم بايام الله ان في ذلك لآيات لكل صبار شكور. تے ضرور بھیجیا سی اساں موسیٰ نوں اپنی نشانیاں دے کے بھائی کڈ قوم اپنی نوں ہنیریاں تو جانن وال تے یاد کرا انہاں نوں دن اللہ دے یعنی او وارداتاں جڑیاں پہلی امتاں تے گزریاں نے جیوں فرعون نوں غرق کیتا تے لوط دی قوم اتے پتھر بھرے نال ہیٹلی اتے آئی. ضرور اس وچ نشانیاں نے ہر ایک صبر والے شکر گزار رہی. اذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم اذ انجاكم من آل فرعون يسومونكم سوء العذاب ويذبحون ابناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. تے جد آکھیا موسیٰ نے اپنی قوم نو یاد کرو احسان اللہ دا اپنے اتے جد بچا دیتا سو تہانوں فرعون دے لوکاں توں دیندے سن تہانوں برا عذاب تے کوندے سن پتراں تہاڈیاں نو تے جیوندیاں رہن دیندیاں سن تیاں تہاڈیاں تے اس وچ سی ازمائش تہاڈے رب دی وڈی. إذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. جد خبردار کر دیتا سی رب تواڈے نے بھائی جے قدر جاتی ہو جے تاں میں ضرور ودھیرا دیاں گا تانوں تے جے قدر نہ جاتی ہو جے تاں ضرور میری مار سخت ہے. قال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. تے آکھیا موسى نے جے قدر نہ جانو گے تسی تے جو زمین وچ رہن والے سارے کافر ہو جان تاں اللہ ضروری بے پرواہ ہے سلایا ہویا.
ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب پلا نہیں پہنچی توانو خبر ہونا دی جڑے پہلے سن تواڈے قوم نو دی تے عاد تے سمود تے جڑے انہاں دے پچھوں ہوئے نے کوئی نہیں جاندا انہاں نو سوا اللہ دے آئے انہاں کول پیغمبر انہاں دے نشانیاں لے کے پھر دبا لیو نے ہاتھ اپنے منہاں وچ تے آکھیو نے اسی نہیں ماندے جو حکم دے کے بھیجیا گیا توانو تے اسی ضرور ہی بے قرار کرن والے شک وچ ہاں اس راہ توں جس والے سدے ہو سانو جو دل نو ٹھہر نہیں دیندا قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين آخيا انہاں دے پیغمبراں نے بھلا اللہ وچ شاکے پیدا کرن والا آسمانا تے زمین دا سددا اے تانو تاں بخشے تانو کچھ گناہ تواڈے تے ٹھل دے تانو ایک مدت ٹھہرائی ہوئی ٹیک آکھیو نے نہیں تسی پر آدمی ساڈے جے چاہندے ہو پئی روک دیو سانو اس توں جس نوں پوجدے رہے نے پیو دادے ساڈے سو لیاؤ اساں کول کوئی دلیل صاف قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون آکھیا انہاں نوں انہاں دے پیغمبراں نے نہیں اسی پر آدمی تساں جے پر اللہ احسان کردا جس تے چاہے اپنے بندیاں وچوں تے ساڈا کام نہیں اے جو لیائیے تساں کول کوئی دلیل پر اللہ دے حکم نال تے اللہ ہی اُتے بھروسہ کرنا چاہیے ایمانداراں نوں ما لنا الا نتوکل علی اللہ وقد ہدانا سبلنا ولنصبرن علی ما آذیتمونا وعلى الله فليتوكل المتوكلون تے کی اے سانو جو نا بھروسہ کریے اسی اللہ اُتے نالے دس چکا اے سانو راہ ساڈے تے اسی ضرور صبر کران گے اس اُتے جو ستاؤ گے سانو تے اللہ ہی اُتے بھروسہ کرنا چاہیے بھروسہ کرن والیاں نوں وَعَلَى الَّذِينَ كَفَرُوا لِرُسُلِهِمْ لَنُخْرِجَنَّكُمْ مِنْ أَرْضِنَا أَوْ لَتَعُودُنَّ فِي مِلَّتِنَا فَأَوْحَى إِلَيْهِمْ رَبُّهُمْ لَنُهْلِكَنَّ الظَّالِمِينَ تے آکھیا انہوں نے جڑے بیمان ہوئے اپنے پیغمبراں نوں اسی ضرور کڈ دیاں گے تانوں اپنی زمین توں یا موڑ آؤ ساڈے دین وچ پھر حکم بھیجیا انہاں وال انہاں دے رب نے جو اسی ضرور برباد کر دیاں گے ظالماں نوں
ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد تے اسی ضرور وسا دیاں گے تانوں زمین وچ پیچھے انہاں دے اے وعدہ ہے او دے لئی جڑا ڈریا میرے سامنے کھلون تو تے ڈریا میرے ڈراویوں واستفتحوا وخاب كل جبار عنيد تے فیصلہ منگیو نے تاں انج فیصلہ ہویا تے نامراد رہیا ہری کاکڑ والا ضدی من ورائه جهنم ويسقى من ماء صديد اگے او دے دوزخ تے پلایا جائے گا سو پانی پیپ ورگا يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ کٹ کٹ کر کے پیے گا اسنو تے نیڑے نہ آوے گا جو سکھلا سنگوں لنگ جائے اس تو چھائی رہے گی اسنو موت ہر پاسوں تے نہیں ہن مرنا تے اگے او دے مارے گاڑی مثل الذين كفروا بربهم اعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد حال انہاں دا جڑے پھر گئے اپنے پالنے پالن والے تو اے ہے جو عمل انہاں دے سوا وانگو نے زور دی وگی او ستے وا ہنیری دے دن وچ نہیں بس چلدا نے اپنی کمائی وچوں کاسے اُتے وی ایہو ہی پلنا راہوں دور پلا تو نہیں ڈٹھا ام تر ان اللہ خلق السماوات والارض بالحق ان یشأ یذھبکم ویأتی بخلق جدید جو اللہ نے ضرور پیدا کیتے آسمان تے زمین تدبیر نال جے چاہے لے جائے تو انوت لے آوے خلقت نوی ما ذالک علی اللہ بعزیز کہ نہیں ہے اے گل اللہ اتے پارو ورزوا لله جميعا فقال الضعفاء للذين استكبروا إنا كنا لكم تبعا فهل أنتم مغنون عنا من عذاب الله من شيء قالوا لو هدانا الله لهديناكم سواء علينا أجزعنا أم صبرنا ما لنا من محيص تے جد سامنے ہون گے اللہ دے لوگ سارے پھر آکھن گے غریب لوگ اونچائی کرن والیاں نوں اسی تہاڈے مگر تردے رہے ساں پھر پلا تسی ہٹان جو گے اساں تو اللہ دے عذاب وچوں کچھ بھی او جواب دین گے جے کدے راہ پاندا سانو اللہ تاں راہ پاندے اسی تہانوں اکو جہے اساں اتے اے جو گھبرائیے اسی یا صبر کریے نہیں اساں دی کوئی نسن دا تھاں وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم
ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتمون من قبل إن الظالمين لهم عذاب أليم. آخیا شیطان نے جد نبڑ چکا کام ضرور اللہ نے وعدہ دیتا سی توانو سچا وعدہ تے میں جو وعدہ دیتا توانو پھر وعدہ خلاف کیتا میں تساں نال تے نہیں سی میرا تساں اُتے کچھ زور سوائے اس دے جو میں سدیا توانو اپنے رائیں پھر قبول کر لیو جے میرا آخیا سو نہ علما دیو مینوں تے علما دیو اپنے آپ نو میں تہاڈی ایتھے فریاد نو پہنچن جوگا نہیں تے تسی میری فریاد نو پہنچن جوگے نہیں میں ضرور بیدار ہویا اس تو جو تساں خدائی وچ مینوں شریک بنایا پہلے اس دے جو ظالم نے ضرور انہاں نوں دکھ دی مار ادخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. تے وارے جان گے جنہاں منیاں تے کیتیاں بھلائیاں بہشتاں وچ جنہاں دے ہیٹھ وگدیاں نے نہراں سدا رہن گے اوتھے اپنے رب دے حکم نال دعا ملاقات دی انہاں نوں اوتھے سلام ہے. أَمْ تَرَ كَيْفَ ضَرَبَ اللَّهُ مَثَلًا كَلِمَةً طَيِّبَةً كَشَجَرَةٍ طَيِّبَةٍ أَصْلُهَا ثَابِتٌ وَفَرْعُهَا فِي السَّمَاءِ فَلَا تُو نَي دُتھا کیسا بیان کیتا اللہ نے ایک خان کلمہ طیبہ دا ایک گل ہے ستھری جو ایک درخت ستھرا جڑ اودی مضبوط ہے تے ٹہن اودا آسمان وچ ہے تی اکلھا کل حین باذن ربھا ویضرب اللہ الامثال للناس لعلہم یتذکرون دے پھل اپنا ہر ویلے اپنے رب دے حکم نال تے بیان کردا ہے اللہ خان اے لوکاں لئی تاں او نصیحت پکڑن مثل کلمۃ خبیثۃ کشجرۃ خبیثۃ اجتثت من فوق الارض ما لها من قرار ਤੇ ਅਖਾਣ ਭੈੜੀ ਗੱਲ ਦਾ ਭੈੜੇ ਦਰਖਤ ਵਾਂਗੂ ਏ ਜਿਸ ਨੂੰ ਪੁੱਟ ਸੁੱਟਿਆ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੋਂ ਨਹੀਂ ਉਸ ਨੂੰ ਕੁਝ ਖਲਿਆਰ ਯੁਬਿਤੁ ਅੱਲਾਹੁ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਬਿਲ ਕੌਲਿ ਸਾਬਿਤ ਫਿਲ ਹਯਾਤਿ ਦੁਨਿਆ ਵਫਿਲ ਆਖਿਰਾ ਵਯੁਦਿਲੁ ਅੱਲਾਹੁ ਅਜ਼ਾਲਿਮੀਨ وَيُضِلُّ اللَّهُ الظَّالِمِينَ وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ مضبوط رکھدا ہے اللہ ایمانداراں نوں مضبوط گل نال دنیا دے جونے وچ تے آخرت وچ تے راہ پلاندا ہے اللہ ظالماں نوں تے کردا ہے اللہ جو چاہے أَمْ تَرَ إِلَى الَّذِينَ بَدَّلُوا نِعْمَةَ اللَّهِ كُفْرًا وَأَحَلُّوا قَوْمَهُمْ دَارَ الْبَوَارِ لا ڈٹھے نہیں ہوں جنہاں وٹائی نعمت اللہ دی ناشکری نال تے اتاریا قوم اپنی نوں بربادی دے گھر وچ جہنم یصلونها وبئس القرار جو دوزخ ہے پہن گے اس وچ تے کیا برا ٹھکانا ہے جعلوا للہ اندادا لیضلوا عن سبیلہ قل تمتعوا فإن مصيركم إلى النار تے ٹھہرائے نے اللہ دے برابر شریک تاں پلا دین او دے راں
قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. حبیب تسی آکھو کھا لا لو پھر ضرور مڑ کے جان دا تھا تو اڈا ہے اگبل آخ دے میرے بندیاں نو جے نہ منیا ہے درست پڑھ دے رہن نماز تے خرچن اس وچوں جو دتا اسا انہاں نو چھپا کے تے ظاہر کر کے پہلے اس دے جو آوے ایسا دن جس وچ نہ بیچنا خریدنا ہے تے نہ دوستی یعنی نہ نیک عمل وکدے نے تے نہ کوئی دوستی نال دیندا ہے. الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار. اللہ ہے جن بنائے آسمان تے زمین تے اتارے آسمانوں پانی پھر کڑیا اس نال پھلان دی جنس دا رزق تواڈا تے قابو کرا دتی تواڈے بیڑی تاں ترے دریا وچوں دے حکم نال تے قابو کرا دتیاں تواڈے نہراں. سخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار. تے کم لگایا تواڈے سورج تے چن نو اکو چال چلن والے لگاتار تے کم لگایا تواڈے رات تے دن نو. وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. دتا توانو ہر چیز وچوں جو منگیو نے تے جے گنن لگو نعمت اللہ دی گنتری وچ نہ لیا سکو اسنو آدمی ضرور ہی ظالم ہے بڑا ناشکرا. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. تجد آکھیا ابراہیم نے میرے ربا کر دے اس شہر نو عمل والا تے کنارے رکھ مینوں تے میرے پتراں نو اس توں جو پوجیے سی بتاں نو. رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. میرے ربا انہاں بوتاں نے ضرور راہ بلایا بہت لوکاں نوں پھر جڑا میرے مگر تریا سو او ضرور ہے میرے نال دا تے جن میرا حکم موڑیا سو تو ضرور بخشنہار مہربان ہے. ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ساڈے ربا میں وسائیے کچھ اولاد اپنی ایک میدان وچ جو نہیں ہے کھیتی والا تیرے ادب دے کار کول ساڈے ربا تندرست پڑھدے رہن نماز سو کر دے دل کچھ لوکاں دے جو چک پیڑے انہاں وال تے رزق دے انہاں نوں میویاں تو تاں اے شکر کرن. ربنا انک تعلم ما نخفی وما نعلن
وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. ساڈے ربا تو ضرور جاننا ہے جو اسی چھپانے ہاں تے جو اسی ظاہر کرنے ہاں تے نہیں چھپی رہندی اللہ تو کوئی چیز زمین وچ دی تے نہ آسمان وچ دی. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. سب صبح اللہ ہی دیئے جن بخشیا مینوں بٹے پے وچ اسماعیل تے اسحاق میرا رب ضرور ہی سندا اے دعا. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. میرے رب کر دے مینوں درست پڑھن والا نماز دا تے اولاد میری وچوں بھی ساڈے ربا تے قبول کر دعا میری. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ساڈیا ربا بخش لے مینوں تے میرے جندیاں نوں تے ایمانداراں نوں جس دن لکھا ہوے گا. لا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. تے نا گمان کر اللہ نو بے خبر اس کموں جو کر دے نے ظالم لوگ تل دیندا ہے انہاں نو نرا اس دن لئی جس وچ اتاں لگ جان گیاں نظراں. مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء. دور دے ہونگے تاں چکے ہوئے سیر اپنے نہیں مردی ہونا ول نظر ہونا دی تے دل ہونا دے خالی نے. وَانذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ فَيَقُولُ الَّذِينَ ظَلَمُوا رَبَّنَا أَخِّرْنَا إِلَى أَجَلٍ قَرِيبٍ نُجِبْ دَعْوَتَكَ وَنَتَّبِعِ الرُّسُلَ أَوَلَمْ تَكُونُوا أَقْسَمْتُمْ مِنْ قَبْلُ مَا لَكُمْ مِنْ زَوَالِ. اے حبیب تے ڈرا لوکاں نوں اس دنوں جو آوے گا انہاں نوں عذاب پھر آکھن گے جنہاں ظلم کیتا ہے ساڈیا ربا ٹل دے سانوں تھوڑی مدت تیک قبول کران گے اسی صدنا تیرا تے مگر تران گے اسی پیغمبراں دے پر انہاں نوں جواب دے دیتا جائے گا بھلا تے تساں قسم نہیں ساجے کھادی پہلوں بھائی نہیں آنا تہانوں کسے طرح دا زوال. وَكَنْتُمْ فِي مَسَاكِنِ الَّذِينَ ظَلَمُوا أَنفُسَهُمْ وَتَبَيَّنَ لَكُمْ كَيْفَ فَعَلْنَا بِهِمْ وَضَرَبْنَا لَكُمُ الْأَمْثَالِ. حالانکہ وس چکے ساؤ انہاں دے وسن دے تھاں وچ جنہاں ظلم کیتا اپنی جاناں اُتے تے ظاہر ہو چکا تہانوں جئی کیتی اساں انہاں نال تے بیان کیتا وی سی اساں تساں لئی مثالاں دے کے. ود مکروا مکرہم وعند اللہ مکرہم وَإِن كَانَ مَكْرُهُمْ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالِ. تے لا چکے نے سارا دا اپنا تے اللہ کولے ہر دا توڑ پاوے تے چالا انہاں دیاں سن جے پہاڑ وی ٹل جاندے. فَتَحْسَبَنَّ اللَّهَ مُخْلِفَ وَعْدِهِ رُسُلَهُ إن الله عزيز ذو انتقام. تو اے حبیب نہ گمان کرو اللہ نو خلاف کرن والا وعدے اپنے دا اپنے پیغمبراں نال اللہ ضرور زبردست بدلہ لین والا.
يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار. ڈراؤ نے اس دن تو جس دن بٹائی جائے گی زمین اور زمین نال تے آسمان وی تے سامنے ہو جان گے اللہ اکو زبردست دے. وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد. تے ویکھیں گا گناہگاراں نوں اس دن مشکاں بدھے ہوئے زنجیراں وچ. سابیلهم من قطران سرابیلهم من قطران وتغشى وجوههم النار. کرتے ہونا دے نے گندک دے تے کج دی ہونا دے منہاں نوں اگ. لجزي الله كل نفس ما كسبت إن الله سريع الحساب. اس لئی جے بدلہ دے اللہ ہر جی نو جو کمایو سو اللہ ضرور شتابی لکھا لین والا ہے. هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا انما هو اله واحد وليذكر اولو الالباب. یہ پیغام دینا ہے لوکاں نو نالے تاں جو ڈرائے جان اس نال نالے تاں جو جان لین پائی نرا اوہ معبود ہے اکو نالے تاں جو نصیحت پکڑن اکلا والے.